حضور دی عزت واسطے 2 دن جیل نہ کر سکے اور لکھاں ارباں سلام اس کڑی نو یار جڑی 17 سال ہو گئے ایک دن بھی نہیں روئی. کیوں جی کہ میں امریکی تے کہندے نے قرآن تھلے رکھ دیندے تے پیر رکھ کے تے تو اپنی چلی جا. او دی ماں نے مینوں کیا امریکی کہندے نے ہن محمد بن قاسم اسی جمن والیاں ماواں ہی کوئی نہیں چھوڑیاں. اللہ ہن سارے رنگیلے جمنے نے تھے. ہن طارق بن زیاد دیاں ماواں سے چھڈیاں ہی کوئی نہیں جڑیاں ساری رات کیبلاں ویکھن گیاں سویرے اٹھ کے محمد بن قاسم جمن گیاں. انہیں کیا امریکی روز کہندے نے محمد بن قاسم نہیں جمنے تین قرآن تو رکھ دیندے تے پیر رکھ کے تو کنڈی کھول کے چلی جا. ایک طریقہ ہے تیرے رہا آن دا. انہیں کہا میری جیاں لکھاں بھی مر جان تے قرآن دی بے ادبی تے ایسی نہیں کر سکتی. توجہ ایسی گلاں کرنے کہندے جی بڑی سخت میں نے پیر جی تسی سید بادشاہ وہ اپنی ایمان نہ جے میں کوئی غلط بات کی تھی تسی اٹھ کے میری دوڑ لا دیو. اے دسو ایسی اے دین دیاں گلاں نہ کریے تے پھر کیڑیاں کریے. میں عرض کر رہا نا اے وچ کیڑی اسی کسے دے اسی تے انہاں نوں کہندے اٹھو خدا دیو بندیو او اٹھو خدا دیو بندیو کوئی دین دی گل کرو او کوئی جہاد کرو جہاد فی سبیل اللہ کرو. او دریائے دجلہ نو حضرت سعد ویکھ کے فرمایا رومیاں پل توڑ دیتے ساڑھے کو ٹائم کوئی نہیں او دجلہ راہ دے ہوئے. صحابہ دریائے دجلہ وچ گھوڑے سٹ دیتے تے گھوڑیاں دے گردناں دے تو پانی جا رہے سی. صحابہ کہندے جدوں اسی پار گئے تے انہاں دے پیر بھی گلے نہیں سن ہوئے. یار کوئی اسلام دی خاطر چل کے ویکھو تے سی یار کوئی خدا دا سانو مڑ کے کہندے مولی سانو جیلنج پان دا کی مطلب ہویا. سانو بھی دسو سانو جیلنج پان دا کی مطلب ہویا کہ عدالت تے لگڑی قیامت نو جس دن آپ عدالت بیسی تل تل لکھیا بھرنا فمن یعمل مثقال ذرۃ خیر. تشریف رکھو شاہ ہاں جس تسی کی سانو جیلنج پا کے تسا کنوں خوش کیتا. او ہالینڈ دا سور خوش ہویا. میں جدو گرفتار ہویا تے ہالینڈ دا سور جڑا گستاخ ہے جڑے حضور دیاں فلماں بناندا او خوش ہویا مولی خادم تے جیل تے جان تے. تسی دسو تسی کنوں خوش کیتا ہے جی؟ گستاخ رسول نو خوش کیتا ہے. او ہالینڈ دا سور خوش ہویا کہنے لگا یہ بہت انتہا پسند ہے. میں کہ پتر لگدا لبیک دی حکومت آن دے پہلا سیر اسی تیرا لینا ہے. لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ